دیکھو حضرات ہن ذرا میری گل بڑی دل تے ہاتھ رکھ کے سننا. سپین دے علاقے دی ایک خاتون جڑی نشہ اور پاؤڈر لے کے امریکہ گئی اور اتھے جا کے پکڑی گئی. امریکہ نے کیا اسی انہوں سزا دیاں گے. سپین نے کیا خبردار تسی کون ہوندے ہو ساڈی بی بی نوں سزا دین والے، اسی اپنا سفارت خانہ ختم کر رہے ہیں. انہاں فوراً اپنا سفارتی واپس بلا لیا اور انہاں کہا ساڈی بی بی نوں چھڈو، انہوں اسی آپ قانون دے تحت سزا دیاں گے تفتیش کر کے. ایک خاتون جڑی نشہ ویچے اگر وہ پھڑی جائے او دے اتے سزا دی گل ہوئے تے سپین نو غیرت آ جائے. ایک اس بی بی تے جڑی نشہ ویچے وہ کافر نو اپنی اس بی بی تے غیرت آ جائے تے نہ حکمرانہ نو رسول اللہ دی عزت تے غیرت نہ آوے. او صدر طیب اردگان نے اس نے فرانس دے اس کتے صدر نو کیا کہ اے پاگل ہے اور اس نے سرکاری طور تے اپنے ملک دیاں بلڈنگاں تے نبی پاک دے کارٹون بنا کے دکھائے. تے اس طیب اردگان نے کیا اے کتا پاگل ہے. تے فرانس نو اس صدر دی عزت تے اتنی غیرت آئی انہاں کہہ دیا اسی تواڈے نال اپنے سفارتی تعلقات ختم کر رہے ہیں، ساڈا سفارتی واپس بھیج دیو، سفارت خانہ بند ہے. ایک صدر کافر صدر جڑا گستاخ رسول ہوئے او دی عزت تے ایک حرف پاگل دا لفظ بولیا جائے، او کتے کافر دی غیرت جاگ جائے تے مسلمان اتنے بغیرت ہو گئے، انہاں دے حکمرانہ دا ضمیر نہ جاگیا. سلطان صلاح-ال-دین ایوبی بیت المقدس دے فتح ہون تو پہلے ایوبی رحمت اللہ علیہ دا معاہدہ ہو گیا صلیبیاں دے نال، عیسائیاں دے نال. سلطان صلاح-ال-دین ایوبی دا معاہدہ ہو گیا. انہاں دے اندر ایک بندہ سی برنس، اے عیسائیاں دا بڑا کرندہ سی. ایک مسلمانہ دا قافلہ شام تو جا رہا سی، راستے دے اندر انہیں قافلہ لٹ لیا. عورتاں بھی سن قافلے دے وچ، خواتین بھی سن، بچے بھی سن. اس نے قافلہ لٹ لیا. انہیں 3 لفظ بولے. کتنے لفظ بولے اس نے؟ 3 لفظ بولے. کیڑے کیڑے جی؟ ایسا کیا این محمدکم، مسلمانوں نو کہنے لگا دسو اے تہاڈا نبی کتھے وے؟ ادعوہ ینصرکم، بلاؤ اپنے نبی نو، تہاڈا نبی تہاڈی مدد کرے. کہ اس نے 3 جملے بولے صرف. مسلمانہ نے گل سن لی، قافلہ لٹیا گیا. یہ خبر ایوبی نو پہنچی اور کتاباں دے وچ آندا ہے جدو ایوبی نے یہ خبر پہنچی نا ادو سلطان صلاح-ال-دین ایوبی رحمت اللہ علیہ بڑے بیمار سن، اتنے بیمار سن کہ اپنی چارپائی تو اٹھ کے باہر نہیں سن آ سکتے. اس وقت اسی جگہ تے سلطان صلاح-ال-دین ایوبی رحمت اللہ علیہ نے ہاتھ اٹھا لے اور دعا کی تھی، اللہ میں نو ادو تک موت نہ دیوی، میں 2 کم کرنے، یا اللہ ایک کم میں کرنا ہے میں بیت المقدس فتح کرنے، تے دوجا کم میں وے لا یقتلن البرنسا صاحب القرکے لأنہو ناقص الاخطا وتنقص النبی. یا اللہ دوجا کم اے کرنا ہے میں اپنے ہاتھ دے نال تیرے نبی دے گستاخ دی تان لانی. اے دعا منگی ایوبی نے. جدو اس نے دعا منگی نا اللہ تعالیٰ نے انہوں صحت عطا فرما دیتی. ہائے یارو نا کڈا ہے بندہ اے نا دا وسیلہ پیش کر دے، رب موت دے منہ چو بندے نو باہر کر دے. سلطان صلاح-ال-دین ایوبی ٹھیک ہو گیا اور کتاباں دے وچ آندا ہے 2 سال. جوانوں کتنا عرصہ؟ 2 سال سلطان صلاح-ال-دین ایوبی رحمت اللہ علیہ نے بستر دے اتے لیٹ کے اپنا لک بستر تے نہیں لایا. 2 سال اگر نیند بھی آئی ہے نا تے دیوار دے نال ٹیک لگا کے ایوبی دی اکھ لگی. 2 سال ایوبی ستا نہیں. ہو سکے نبی پاک دا گستاخ زندہ ہوئے تے مینوں نیند آ جائے. ایسا عاشق رسول. آج اسی بھی عاشق رسول ہے جی، سارے ہی عاشق رسول ہے جی. فرانس کھا کے بنا رہا نبی پاک دے، ساڈے کان تے جوں نہیں رینگ رہی، اسی بھی عاشق ہاں. 2 سال وہ دی اکھ وچ نیند نہیں آئی اور بعد وچ جدو عیسائیاں دا قافلہ ایوبی نے نپ لیا نا تے ایوبی نے کیا انہاں وچ برنس نو تلاش کرو. وہ ایک خیمے وچ لکیا جا کے سلطان صلاح-ال-دین ایوبی دے فوجیوں نو نپ لے آئے تے برنس نو سامنے لیا کے رکھ دیتا. زخمی حالت سی تے سلطان صلاح-ال-دین ایوبی شیر دی طرح جھپٹیا اور او دے سینے دے اوتے چڑھ کے بیٹھ گیا تے اونوں فرمان لگیا. اونوں کیا ہوئے کمینیا تو کہندا سی اینا محمدکم، کتھے تہاڈا نبی؟ ادعوہ، نبی نو بلاؤ. اوے نبی تے نہیں آیا، ویکھ نبی پاک نے اپنا شیر بھیجیا، میں آ گیا. وزا کیا نبی تے نہیں آیا، ویکھ نبی دا شیر آیا، دس کتھے جائیں گا بچ کے. ایوبی نے اپنے ہاتھ دے نال او دی تون لائی اور اللہ دا شکر ادا کیتا. اللہ تیرا شکر ہے اے تو مینوں اے توفیق عطا فرمائی، میں اپنے ہاتھ دے نال تیرے نبی دے گستاخ نو واسلے جہنم کر دیتا.
اے رسول اللہ دے عاشق سن، اے سن رسول اللہ دے غلام، گستاخ رسول کی ایک سزا